حاجی محمد حیات پٹی صاحب، جناب مار غلام محمد ترک صاحب دے بہت ہی قریبی دوست بلکہ بھائی جناب ملک انصر سجرا صاحب، رئیس صاحب خوشاب، ملک عبداللہ سجرا، نور چشم ملک انصر سجرا صاحب، جناب مار احتشام برایا صاحب، جناب چودھری محمد عمران گجر صاحب آفیسر پنجاب پولیس و دیگر سائیوال دی غیور تے باشعور عوام نو عاشق حسین رائی دا محبت پر السلام۔ دوستو، میں خراج تحسین پیش کردہ مار غلام محمد ترک صاحب دے شاگردنوں خصوصی طور پہ محمد اسماعیل سچل اسی بڑے شروع تو جان دیا کہ اس بہت ہی خدمت کی تھی ہے، نال سمیع اللہ سمیع ہے اور انہاں دی پوری ٹیم جتنی بھی ہیں شاگرد ہیں، انہاں بہت زیادہ خدمت کی تھی اور انہاں دے مرن تو بعد بھی انہاں دے نام زندہ رکھے ہویا۔ اس واسطے اسماعیل سچل واسطے اور سمیع اللہ سمیع واسطے تاڑی ہونی چاہیے۔ میں بالکل زیادہ دیر توڑے درمیان حال نہ راساں، دو شیر مار غلام محمد ترک صاحب دے تعزیت دے اور دو شیر دنیا داری دے۔ اس بعد میں اپنے استاد معظم فخر سرخودہ جناب رائے حاجی محمد حیات پٹی صاحب دعوت دیساں، جناب رفاقت پٹی صاحب ملک زمور عباس میسن صاحب دے بہت بہترین دوست اور ساڑھے بھی بہت بہترین دوست۔ میں اپنے استاد معظم جناب رائے حاجی محمد حیات پٹی صاحب کے کولو اجازت طلب کرساں۔ حاجی حسنین صاحب، کشتی گناہگار دی زندگی دی اللہ پاک حوالے تیرے، مہربانی تھوڑے جے بولنا میرے نام، تھوڑی بڑی مہربانی، پٹی تسی بھی بڑے بیٹھے ہو۔ کشتی گناہگار دی زندگی دی اللہ پاک حوالے تیرے، بس آس رہے تیریاں رحمتاں دا پلے کچھ نو مالکا میرے۔ مہربانی جناب بھائی صاحب، تے جداں بٹکیاں نکلیں دیتا ہی نہیں، غفلت دے سخت ہنیرے، جے کرے کرم چا اپنے عاشق رائی تے تیری ذات اگے کائی دے رے۔ مہربانی جناب ملک انصر سجرا صاحب، ملک عبداللہ سجرا صاحب دے والد گرامی، اسی اس ہستی دے امتی ہاں جہاں کان کائنات بنائی گئی۔ تھوڑی جے ایکو بٹاؤ دی، اسی اس ہستی دے امتی ہاں جہاں کان کائنات بنائی گئی، جہاں وسط سال 18 دی ملاقات دی رات بنائی گئی، جہاں امت دی راہی بخشش دے اے شب رات بنائی گئی، اے انتظام مکمل کر کے سونے دی ذات بنائی گئی۔ بہت مہربانی۔ پہلا شیر درد صاحب دی یاد دے وچ، بھائی چنگا شاعر چنگا بیلی نالے بہو مفلس درد انسان آ۔ چنگا شاعر چنگا بیلی نالے بہو مفلس درد انسان آ، سونے لفظاں دا مجموعہ نالے سوچاں چنگیاں دا عنوان آ۔ مہربانی جناب، تے ہاں زینت درد سٹے جان، ہاں زینت درد سٹے جان دی ہر ایک محفل دی شان آ، او تا فخر آ رائی سرگوتے دا نالے فخر پاکستان آ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ مہربانی ملک عبداللہ سجرا صاحب، یا تاریخ تے ہویا کہ بھائی ساڑی پاں بھاج گئی ہے دنیا تو ہویا جدن دا درد روانہ، ساڑی پاں بھاج گئی ہے دنیا تو ہویا جدن دا درد روانہ، ہاں یہ کچھ ساؤ دی زندگی دے بڑی مرض تماز بہانہ، تے او تا ٹور گیا جنت نصیب ہو، ہنو دے کے سن نظرانہ، ساری عمر گریندہ رائی راسی ہو دا ہر جا خالی خانہ، کہ کسے موڑ تے رائی افسردہ ہو کے۔ ملک عبداللہ سجرا صاحب، نور چشم ملک انصر سجرا، مہربانی جناب ملک اجمیر صاحب، عزت افزائی دا شکریہ۔
موڑ تے رائی افسردہ ہو کے جداں درد دے بیلی باسن مہربانی کس موڑ تے رائی افسردہ ہو کے جداں درد دے بیلی باسن ایک دوئے نو اس دے شیر سنا کے انہوں یاد کریں دے راسن تے مڑ کی ہو سی بھائی مڑ سال پسالی سامن دے جداں موسم پرد کے آسن ساڑھے درد دے لکھے ہوئے گیت سوانے صبح شام کوئے لانگا سن بہت میں یہاں ٹائم کوئی نہیں بھٹی صاحب نفاقت بھٹی صاحب ٹائم نہیں میرے استاد معظم دا حکم میں دوڑا پہلا بھائی سانو ساٹھ تا گھتے پر اوکھی پچسی تینو لذت بیگانی امان لے بہت مہربانی الکتاب سانو ساٹھ تا گھتے پر اوکھی پچسی تینو لذت بیگانی امان لے پر درد آواز سنین دی راسی تینو رائی دیاں چھدیاں سان دی کہ جویں لوڑ مدعینو ہوندی ہے دو چشم دید گوان دی انہی وانگ جناب نو قدم قدم تے پوندی راسی لوڑ آسان دی ملک انصر سجرا صاحب تیرے نال میں جدن دا ہاتھ گڈے آئے غیران دے گھر پر لاٹے بہت پھر پانا ملک انصر سجرا صاحب دی نظر ہے جناب ملک انصر سجرا دی طرف ہو ملک اجمیر صاحب دی نظر دوڑا بھائی تیرے نال میں جدن دا ہاتھ گڈے آئے غیران دے گھر پر لاٹے تے نہیں ہضم پئی ہوندی سیر گیا نو تیری میری سنگت دی گاٹ تے جویں سمن سکون دا نہیں دیندی کسے بشر نو کاندی تراٹے انجے انہاں نو سمن نہ رائی دیسی ساڑھے ہاتھ دی لگی ہوئی چاٹ بہت مہربانی بہت شکریہ ملک صاحب ٹائم پر اچھا چلو اچھا چلو ملک اجمیر صاحب دا حکم میں دوڑا دوبارہ ملک انصر سجرا صاحب دی طرف ملک اجمیر دی نظر بھائی تیرے نال میں جدن دا ہاتھ گڈے آئے غیران دے گھر کو لاٹے نہیں ہضم پئی ہوندی سر گیا نو تیری میری سنگت دی گاٹ کہ جویں سمیں سکون دا نہیں دیندی کسے بشر نو کام دی تراٹے انجے انہاں نو سمجھ نہ رائی دیسی ساڑھے ہاتھ دی لگی ہوئی چاٹے مہربانی جناب جناب چودھری فیاض رانجہ صاحب دی نظر چودھری عمران گجر دی طرفو چودھری فیاض رانجہ صاحب دی نظر دوڑا پائی تینو سجن بنا کے میں سوچا لئیے بیلی ہور بنامنا ہی کوئی نہیں تینو سجن بنا کے میں سوچا لئیے بیلی ہور بنامنا ہی کوئی نہیں تیری ذات تو وکھرا ہے دل اپنے ویچ بندہ ہور وسامنا ہی کوئی نہیں تے بیلفال جی میں تو سٹ بھی گتیا میں رائی پر چھتاونا کوئی نہیں راسا قیم زبان تے گتی ہوئی سونو ساری عمر بھلاونا کوئی نہیں آخری شیر شاکر ارمان بٹ آف ترکی جناب شاکر ارمان بٹ آف ترکی انہاں دی نظر دوڑا جناب اٹھی پیر چھنڈاؤں میلے مٹیاں ویچ کے نے کملے کر کے بیٹھا اٹھی پیر چھنڈاؤں میلے مٹیاں ویچ کیویں کملے کر کے بیٹھا میرے جیندیاں پیر ملوٹی بوئے تو کیڑی گلوں ڈر کے بیٹھا تو کے جانے تیرے اس کملے نو میں رائی جی میں جار کے بیٹھا رات کھلا تے پیر غلاب دیاں میں جو جھولیاں بھار کے بیٹھا دوستو میری حاضری دا اختتام ہویا ٹائم کافی ہو گیا سنا بھی یہ بہت زیادہ لیکن ملک اجمیر صاحب عادل بھائی ایک آخری شعر سناؤ ملک اجمیر صاحب ہو بھائی ہاتھ جدن بھی گڈے آئے بندہ بیٹھ کے گڈے آئے بین پرکھے سنگت بنائی نہیں ہاتھ جدن بھی گڈے آئے بندہ بیٹھ کے گڈے آئے بین پرکھے سنگت بنائی نہیں بیلی راٹھ بنائے ہیں زندگی ویچ باغ نیچا نال وٹائی نہیں بہت مہربان بیلی راٹھ بنائے ہیں زندگی ویچ باغ نیچا نال وٹائی نہیں ملک انصر سجرا صاحب ساری زندگی ظرف ضمیر اپنے تو ایک غلطی یہ کروائی نہیں کیڑی
بھامے لکھاں دے گھاٹے رائی آ گئے تھوک سٹی ہوئی مڑ کے چائی نہیں بہت مہربانی اپنی سونی دھرتی تے مشہور ایک نام حیات اخلاق تے اعلیٰ ظرفی دا کھلا ہے پیغام حیات اہل دل تے رائی دو کھیارے آن لے ہے خاص انعام حیات لا چھڑ دائے دیر نصیتان دے لکھے جدن کلام حیات تو آنیاں بھرپور تالیاں دے فخر سرگودا فخر پنجاب فخر پاکستان